ایون فیلڈ ریفرنس تے مجرم نواز شریف تے مریم نواز دی وطن واپسی دا سفر چند گھنٹے بعد شروع تھی سی کار کو نہ کوئی استقبال کیتے ایئرپورٹ پجن تو روکن کیتے انتظامیہ لاہور اچ مختلف مقامات تے کنٹینرز لا دیتے متوالیاں دی پکڑ دھکڑ 33 کار کو نہ کوئی ایک مہینے دی نظر بندی تے جیل بھیج دیتا بھارتی جاسوس کلبھوشن کیس 17 جولائی کو عالمی عدالت انصاف جواب جمع کروے سو دفتر خارجہ ایک واریوال کشمیریاں دی سیاسی سفارتی تے اخلاقی حمایت جاری رکھن دے عزم دا اظہار عالمی برادری تو بھارتی مظالم دا نوٹس گھنن دا مطالبہ مظفر گڑھ تیز رفتار مسافر وین بے قابو تھی تے الٹ گئی حادثے نہ مسافر زخمی ہسپتال منتقل کر دیتا گیا راجن پورے چھوٹو گینگ دے بعد کچا ہے چھیک پریوال ڈاکو راج 13 بندیاں کو اغوا کر گدا اغوا تھی منالے بندے مقامی بپاری ہیں